بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی ہے، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ ناظرین، اسی حسب وعدہ اج ملک جہانگیر دے فارم تے آ گئے آں۔ ایہہ ذرا میرا کیمرہ مین وکھاوے، ایہہ انہاں دا ٹرالا کھڑا ہے، تسی ناں پڑھ سکدے ہو، ملک جہانگیر۔ تے آؤ میرے نال، اسی تہانوں اج نا انہاں دا ٹریکٹر لازمی وکھاواں گے تے اوہدے بارے وی دساں گے۔ ماشاءاللہ انہاں نے نا، میرے پچھے تسی ویکھ سکدے ہو، سولر پلیٹاں وی لائیاں ہوئیاں نیں، ٹیوب ویل we لایا ہویا ہے۔ بڑی جہانگیر صاحب ہوراں نے رونق بنائی ہوئی ہے۔ تے آہ جیہڑے راؤنڈ اباؤٹ they لوگ نیں نا، اوہ انہاں کول پانی لیندے نیں۔ آہ جیہڑیاں قریب قریب زمیناں نیں، بڑے اچھے انسان نیں۔ آہ انہاں دے ہل پئے نیں، ہلاں وکھا یار۔ اوہ انہاں دیاں ڈسکاں پئیاں نیں۔ اک میں تہانوں گل دساں جہانگیر دی خوبی، اگر اوہ کسے دے ہل واہن واسطے چلا جاوے تے اوہدا بھاویں 10 لیٹر تیل وادھو لگ جاوے، ہل اوہنے تسلی کرا کے آؤنی۔ جدوں اگلے نے آکھنا نا کہ ساڈے جیہڑے نا تسلی ہو گئی، بہت اچھے ہل واہے نیں، اودوں اوہنے کڈھنا، بھاویں اوہنوں گھاٹا آ جاوے، بچے یا نہ بچے۔ اج اسی تہانوں جہانگیر نال وی ملاؤنا ہے تے اوہدے ٹریکٹر نال وی ملاؤنا۔ مین چیز ہے، اسی تہانوں اوہناں دا ٹریکٹر وکھاؤنا ہے۔ بڑی ویل ہے گڈی دی، بڑی وڈی گڈی ہے، اس طرح دی گڈی تسی کدی نہیں ویکھی ہوئے گی۔ آؤ تہانوں وکھاؤنے۔ ایہہ انہاں دا گراج ہے ٹریکٹر والا۔ ناظرین، ایہہ انہاں دا گراج ہے ٹریکٹر والا، ایتھے اوہ کھڑا ہے ٹریکٹر۔ ہن اوہ اسی انہاں دا انتظار کر رہے ہاں، کتے گئے ہوئے نیں۔ تسی ساڈے نال جڑے رہنا۔ اسی اج تہانوں ٹریکٹر وکھا کے ہی جاواں گے، بھاویں سانوں رات دا 1 وج جاوے ایتھے۔ اسی ولاگ وی مکمل کراں گے تے ٹریکٹر وی وکھاواں گے۔ ناظرین، سانوں بڑی دیر ہو گئی ہے ملک جہانگیر دے نا فارم تے بیٹھیاں نوں۔ آہ مگر ٹیوب ویل ہوندا، جندرے مار کے کتے گئے ہوئے نیں، پتہ نہیں کدوں مڑن۔ تے ٹریکٹر اسی تہانوں لازمی وکھاؤنا، اج نہ وکھایا تے کل وکھاواں گے۔ ٹریکٹر دیاں جیہڑیاں خوبیاں نیں، اوہ تہاڈا ہن سسپینس پیدا ہو گیا ہے کہ بھئی ٹریکٹر لازمی ویکھنا، تے ٹریکٹر اسی تہانوں لازمی وکھاؤنا۔ تہانوں اک گل سنائیے، مراثی اک کول لوئی چنگی ہووے، اوہنے لوئی کیتی تے چوک چ آ گیا۔ چودھری نے ہن ویکھیا بھئی مراثی لوئی بڑی چنگی لئی پھردا۔ چودھری دے پت دا ویاہ سی اگوں۔ اوہنے مراثی نوں آکھیا، "یار میر عالما، لوئی تاں اوراں دے۔" اوہنے کہیا، "چودھری صاحب، لوئی دی کیہڑی گل؟" اوہنے لاہی، اوہنے اوہنوں دے تی۔ اوہنے کہیا، "یار، تیرے بھتیجے دا ویاہ ہے تے 2 دن واسطے لوئی دے تے فیر میرے کول واپس لے لئیں۔" اوہنے کہیا، "چودھری صاحب، لوئی دی کیہڑی گل آ، لو لوئی۔" ہن چودھری نے آکھیا بھئی ایہنوں ویاہ دا وی کہہ دیواں، لوئی تاں ایہدے کول لے لئی ہے۔ اوہنے کہیا، "توں وی جنج نال جانا، سویرے جنج جانی ہے۔" اوہنے کہیا، "ٹھیک ہے چودھری صاحب۔" اوہ تاں ہن سویرے جنج چڑھ پئی، چودھری نے لوئی مراثی والی اتے کیتی، جنج ٹر پئی۔ کسے پنڈ چوں لنگھی، چار بندے کھڑے سی، انہاں نے کہیا، "جنج بڑی سوہنی، پتہ نہیں کتھوں آئی تے کدھر چلی ہے۔" مراثی بولیا، اوہنے کہیا، "جنج فلانے چک دے چودھری دے منڈے دی ہے تے لوئی میری ہے۔" اوہ بندیاں نے اوہنوں آکھیا، "یار توں آہ وچ کی؟" چودھری نے وی غصہ کیتا۔ جنج فیر ٹر پئی، اگلے پنڈ چ گئی، بندیاں نے فیر آکھیا، "جنج بڑی سوہنی، پتہ نہیں کیہدی ہے۔" مراثی بولیا، "جنج فلانے چک دے چودھری دی ہے تے لوئی وی چودھری دی ہے۔" انہاں نے فیر وڑ لیا۔ انہاں نے آکھیا، "یار توں لوئی والا وچ کی کٹا کھولیا ہویا، بندہ بن توں۔" دھکے دھکے دتے اوہنوں، فیر ٹر پئی جنج۔ جدوں تیسرے پنڈ چ گئی، انہاں نے آکھیا، "جنج بڑی سوہنی، پتہ نہیں کیہدی ہے۔" مراثی فیر بولیا، اوہنے کہیا، "جنج فلانے چک دے چودھری دی ہے تے لوئی دا نہیں مینوں پتہ کیہدی ہے۔" نو، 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 نو۔ ٹریکٹر باقی رہ گیا۔ ہن ہنیرا ہون ڈیا، فیر ہنیرے دے وچ ایتھے ساڈے کول لائٹ دا وی سسٹم کوئی نہیں۔ تے انشاءاللہ راتی اسی انہاں نال ٹائم بناواں گے تے کل آ کے ٹریکٹر تے ولاگ فیر کراں گے۔ آہ ہن تہاڈے نال اسی تھوڑا جیہا نا، اسی تہانوں اس چیز the guarantee دتی ہے کہ تسی ٹرالے تے ویکھیا ملک جہانگیر لکھیا ہویا سی نا، ایہہ اسی تہاڈے نال وعدہ کیتا سی کہ اسی ٹریکٹر تے اج ولاگ کراں گے تے اسی کرن واسطے آئے آں۔ اُراں آؤ، وکھاؤ، آہ جندرا لگا ہویا۔ اک واری تسلی، آہ گراج اے ٹریکٹر دا، ایہہ میرے کھبی سائیڈ تے۔ تے ایہہ جندرا لگا ہویا، جندرا وکھاؤ جی۔ ایہہ جندرا لگا ہویا۔ باقی اپنا تے اپنے بچیاں دا خیال رکھیا جے تے رب راکھا۔